ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ جے یوٹیوب تے اجے تک سبسکرائب نئیں کیتا تے سبسکرائب کرو، جے فیس بک تے ویکھن ڈئے او تے ویڈیو نوں اگے شیئر کر دیو۔ گڈ مارننگ ہوئے جی، بہتی بہتی گڈ مارننگ ہوئے۔ لو جی مترو، اللہ خیر رکھی، اللہ خیر رکھی۔ سیالکوٹ دے وچ کیہڑی کیہڑی ایسی پلیس، کیہڑی کیہڑی ایسی جگہ وے جیہڑی سانوں لازمی تہانوں پھرنی چاہیدی، اسی تہانوں ریکمنڈ کراں گے۔ کیوں حافظ صاحب، سیالکوٹ دے وچ ایسی کیہڑی کیہڑی جگہ وے جیہڑی کہ لازمی طور تے پھرنی چاہیدی اے کسے وی جیہڑا باہروں آؤندا وے؟ سب نالوں پہلاں تے تسی لاری اڈے نوں کراس کردیاں ہویاں KFC کھانی اے۔ اچھا، بالکل۔ KFC توں بعد فیر تسی نا فاطمہ جناح پارک، گریزن پارک جانا اے اپنے بچیاں نوں لے کے۔ اوتھے تسی سیر و تفریح دا بہترین جیہڑا اے، اوتھے چیزاں بنیاں ہوئیاں نیں، جھولے وی نیں تے بہترین تسی اوتھے بہہ کے کھا پی وی سکدے او۔ ٹھیک۔ تے اوس توں بعد فیر تسی اگر اودھر نئیں جانا تے ایدھر سپیشلی ہیڈ مرالہ تے بہت زیادہ جیہڑا اے پانی دا تسی دیکھیا ہیڈ بنے ہوئے نیں، تے تسی اوہ وی بہترین جا کے آپی تے اپنے بچیاں نوں اوتھے لے جا کے پارٹی شارٹی کر کے تے جگہ انجوائے کر سکدے او۔ ٹھیک ہو گیا وے۔ ایہہ پارک ہو گیا، ہیڈ مرالہ ہو گیا، ہور؟ ہور اس توں علاوہ قلعہ شلعہ تے اوہ اگلیاں چیزاں، اوہ تاریخی مقامات نیں، ایہہ ایسیاں جگہ نیں، ایتھے تسی جا کے سیر و تفریح وی کر سکدے او۔ رونق وی چوکھی لبھے گی تہانوں۔ ہاں جی، اس توں علاوہ تسی اگر کینٹ دے وچ جاندے او تے گرین ایپل تے ہور وی چھوٹے موٹے ریسٹورنٹ نیں اوتھے۔ اچھا صاحب، اقبال منزل دے بارے تسی دسیا کوئی نئیں، علامہ اقبال دے گھر دے بارے چ۔ علامہ اقبال دا گھر تاریخی مقام چ آؤندا اے، لیکن اوہ اج کل بند ہویا اے، اوتھے اجازت نئیں جان دی۔ اجازت نئیں جان دی۔ ہن اوہ صرف اور صرف 9 نومبر نوں جیہڑا نا اوہ اوپن ہوندا وے۔ تے اسی گل کریے نا، تہانوں میں ذرا کھل کے، ذرا بہہ کے گل کر کے تہانوں دسنا واں بھا جی۔ سیالکوٹ دے وچ جے تسی گھمن پھرن آ رہے او نا، تے اسی تہانوں مشورہ دیاں گے کہ تسی ایہناں جگہاں نوں ضرور جیہڑی او گھمو پھرو۔ اک سب نالوں پہلے نمبر تے فاطمہ جناح پارک ہو گیا، جیہنوں گریزن پارک آکھیا جاندا اے۔ دوسرے نمبر تے ایئرپورٹ ہو گیا، تیسرے نمبر تے اپنا ہیڈ ہو گیا، جیہنوں ہیڈ مرالہ آکھیا جاندا اے۔ دریائے چناب، اپر چناب تے لوئر چناب دو نہراں نکلدیاں نیں۔ اس توں بعد بھا جی گرین ایپل بڑا شاندار زو اے، بہترین قسم دا جیہڑا نا اوہ پارک اے، کھان پین the system اے، تسی اوتھے جا سکدے او۔ اس توں بعد بھا جی تسی جیہڑا نا اوہ علامہ اقبال دے گھر جا سکدے او، جیہڑا کہ صرف اور صرف 9 نومبر نوں اوپن ہوندا وے۔ ہن، پہلاں اوپن ہوندا سی، بٹ اوہ کی اوہنوں آہندے نیں، ہن اوپن نئیں ہوندا اے، پتہ نئیں کی ریزن اے۔ دو تن واری اسی اپنے کوئی دوستاں نوں وی لے کے گئے ہاں، جیہڑے کہ دوسرے شہراں توں آئے سن، بٹ انفارچونیٹلی اوہ بند سی، اوہ اوپن نئیں کردے اے۔ اس توں علاوہ سیالکوٹ دے وچ بھا جی کوئی وی ایسی مقامات میرے حساب دے نال تے نئیں اے۔ جنیاں قلعہ اے وے، اوہ وی پھر ٹر لیا تے قلعے جان دا کوئی فائدہ ای نئیں اے، اسی تہانوں مشورہ دیاں گے۔ اس توں علاوہ ہور کچھ اے حافظ صاحب؟ ہور گلشن اقبال پارک دا دس دتا۔ اوہ گلشن اقبال پارک سی، اوہ وی آلموسٹ بالکل بیکار ہو گیا۔ اک وے کیونکہ اوہ ہے تے فری اے، لیکن اندر اوہدی کوئی ایڈی خاص حفاظت نئیں اے۔ حفاظت نئیں اے۔ اوہدے نالوں چنگا وے کشمیر پارک، جیہڑا کہ پاک فوج نے جیہڑا بنایا وے نا کشمیر پارک۔ جی، بالکل۔ اوتل تسی جیہڑا نا اوہ جا سکدے او جے تسی جانا وے۔ ایہہ کچھ مشہور مقامات نیں۔ ہور کوئی میرے حساب دے نال سیالکوٹ دے وچ کوئی ایسی جگہ نئیں اے۔ ہاں، اک ہے وے اوہ جیہڑا حافظ صاحب آہندے نیں اوہ مندر دا۔ اوہ جیہڑا مندر، اوہ اوتھے اسی آپی جاواں گے، فیر تہاڈے نال ویڈیو شیئر کراں گے۔ ہاں، اسی اوہ جان دی صلاح بنان ڈئے اے ساڈی۔ اسی ہو کے آ چکے آں، تہاڈے نال تجربہ شیئر کرن ڈئے۔ ہاں، کہ ایہناں جگہ تے ضرور جایو۔ کیا بات اے، سورج بھا جی پوری آب و تاب دے نال چمکن ڈیا وے۔ ایہہ پلیسز نیں، ایہہ جیہڑیاں جگہاں نیں جتھے جانا تہاڈے لئی بہت ای زیادہ ضروری اے۔ گھمو پھرو، زندگی دے وچ گھمن پھرن آئے او تے اپنا اللہ خیر رکھے۔ تے اس چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو تے اگے شیئر کرو۔ سانوں وی کوئی جگہ ریکمنڈ کرو کہ ایہہ تہانوں جگہ جیہڑی اوہ ویکھنی چاہیدی اے۔ رب راکھا۔